وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا عظیم الشان اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات اللہ دی توفیق نال کثیر تعداد اندر تشریف فرما ہو،
اور قرآن و سنت دی روشنی اندر علماء کرام دے خطابات سماعت فرما رہے ہو، اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا سننا اور سنانا اپنے فضل و رحمت دے نال اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ میرے ذمے احباب جماعت نے جو عنوان لگایا کہ میں آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دی لخت جگر جگر گوشائے رسول سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اونا دی زندگی سیرت و کردار دے حوالے نال اپنی معروضات اور گزارشات تو ساڈے گوش گزار کرا۔ برادرم مولانا حافظ عبد الباسط شیخو پوری حافظہ اللہ تشریف فرمانے، میں اختصار نال انشاءاللہ چند باتاں کہن دی کوشش کرانگا۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو رب العالمین نے اولاد جیسی نعمت دے نال ہم کنار فرمایا۔ اولاد ایسی دولت اور نعمت کہ جدے واسطے انبیاء علیہم السلام رب کولوں دعاواں کر دے رہے۔ حضرت زکریا علیہ السلام بڑھاپے دے اندر اپنے مالک کولوں دعا کر دے نظر آ رہے، اللہ مینوں کلیا نہ رہن دینا، لا تذرنی فردن۔ جناب زکریا علیہ السلام دعا کر رہے نے، کہتے حضرت خلیل الرحمن علیہ السلام رب کولوں دعا فرما رہے نے، اللہ ذوالجلال والاکرام اپنی مرضی دے مالک نے، ایکو ذرا بند کرو، مالک اپنی مرضی دے کہ رب العالمین جنوں چان جدوں چان اپنے فضل و رحمت دے نال اولاد دی نعمت نال مالا مال فرما دے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پہلا نکاح میری تے تواڈی اما جان
سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا انہاں دے نال نکاح فرمایا، اور مرضی رب دی رب العالمین اپنے پیغمبر علیہ السلام نو او عظمت تے وقار تے شان عطا فرمانا سی جو کائنات دے اندر کسے اور انسان دے حصے چ نہیں آیا۔ میرے آقا علیہ السلام جوانی نو پہنچے، اجے اعلان نبوت نہیں فرمایا، کو 25 سال دی عمر تقریباً پیارے پیغمبر علیہ السلام دیے کہ جدوں سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے نال آپ دا نکاح ہویا تے حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا شاید اونا دے اس خواب دی اللہ نے تعبیر بنا دیتی ہے۔ سیدہ خدیجہ فرمایا کر دیا سن، میں ایک خواب دیکھیا آپ دے نکاح وچ آن تو پہلا میں ایک خواب دیکھیا کہ رات اندھیری ہے تے چن چمکدائے پیا، آسمان دا چن ٹوٹ کے تے میری چولی وچ ڈگ پیا ہے۔ سبحان اللہ۔ سیدہ فرماندیہ نے آسمان دا چن ٹوٹ کے میری گود وچ ڈگ پیندا ہے تے اللہ ذوالجلال نے واقعتاً ساری کائنات دا چن خدیجہ دی گود وچ پا دیتا ہے رضی اللہ تعالی عنہا۔ اما جتھے لیٹیاں نے اللہ تہاڈی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے، اور اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دے نکاح وچ آئیاں نا رب العالمین پیارے پیغمبر علیہ السلام نو پھر اپنی رحمت دے نال اپنے فضل دے نال پیارے پیغمبر دے سار مبارک دے نبوت و ختم نبوت دا تاج ٹکا دیتا۔ جدو میرے آقا علیہ السلام 40 سالاں نو پہنچے نا، اور ماں جی خدیجہ دے تے وہم و گمان وچ بھی نہیں ہوئے گا جدو میرے پاک پیغمبر علیہ السلام نا انج اپنے گھر تشریف لے آئے نا تے آقا فرماندے نے زملونی دسرونی، خدیجہ میرے تے کوئی کپڑا پا دے، میرے تے کوئی چادر پا دے، مینوں اپنی جان دا خطرہ محسوس ہو رہا ہے تے اما خدیجہ میں تہاڈی عظمت تو قربان جاواں، لاکھ وار صدقے جاواں، اینی دنا عورت اینی فہم و فراست رکھن والی خاتون اپنے شوہر تے اپنے تاجدار نو پریشان ویکھیا نا تے او دیاں پریشانیاں چ مزید اضافہ نہیں فرمایا، بھئی اگلے نو پیرا تھلو اونجی زمین کٹ دیو، اچھا ہن کی بنے گا، ہن تے بڑی مصیبت پہ جائے گی، ہن کی بنے گا، اے نہیں آکھیا۔ اما جی خدیجہ آپ تے پریشان ہے ہی نے، پر میرے پاک پیغمبر نو پریشان نہیں ہون دیتا۔ آپ فرما دینے خدیجہ میرے تے چادر پا دے، اے میرے سرتاج گل کیے، میرے پاک پیغمبر علیہ السلام نے سارا واقعہ بیان فرمایا۔ او غار ہرا والا تے اما جی فرما دیا نے مینو اللہ دی قسم انکا لتصل الرحم وتحمل الکلام وتکسب المعدوم، اے میرے سرتاج جدے وچ اینیاں خوبیاں ہون اللہ انہوں ضائع نہیں فرمان گے۔ پیغمبر نو حوصلہ دیتا، اجے میرے آقا علیہ السلام نے اعلان نبوت نہیں فرمایا، اپنے دل نو چین نہیں آ رہا، اپنے دل نو قرار نہیں آ رہا،
تسلی نہیں ہو رہے، لے کے میرے آقا علیہ السلام نو ورقہ ابن نوفل دے کول چلیاں جاندیاں نے، جا کے کہن لگیاں ورقہ اپنے پتیجے دیاں گلاں سنے نا کی کہہ رہے نے۔ میرے آقا علیہ السلام نے غار حرا والا سارا واقعہ ورقہ ابن نوفل دے گوش گزار کر دیتا ہے۔ ورقہ ابن نوفل وڈیری جئی عمر دا بندہ تے سیدہ خدیجہ نو کہن لگا خدیجہ تینو مبارک ہوئے، سیدہ فرمان دیا ہون گیا میں اپنی پریشانی دا حال پوچھن آئیاں۔ ورقہ مینو اگوں مبارکاں دے رہے ہیں گال کیے، کہن لگا خدیجہ اگے صرف تیرے سر دا تاج سی، آج دے بعد ساری کائنات دا رب نے تاجدار بنا دیتا ہے۔ اللہ نے سارے جگ دیاں سرداریاں تیرے شوہر نو عطا فرما دیتیاں نے۔ رب جوڑ ایویں تے نہیں نہ جوڑ دیا کر دے۔ اس ماں دی خدیجہ دے وچوں میرے پاک پیغمبر علیہ السلام نو رب العالمین نے 4 بیٹیاں عطا فرمائیاں، 2 بیٹے میرے پیغمبر نو رب نے عطا فرمائے، 4 بیٹیاں میرے آقا علیہ السلام دیاں، ایک سیدہ زینب نے، ایک بی بی رقیہ نے، ایک ام کلثوم نے۔ میرے پیغمبر علیہ السلام دی سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، اور کون سیدہ خدیجہ جدے بطن وچوں میرے آقا علیہ السلام نے رب نے بیٹا قاسم عطا فرمایا، جدی وجہ تو میرے آقا ابو القاسم کہلایا کر دے سن۔ میرے پاک پیغمبر نو بیٹا عبداللہ عطا فرمایا جنو طیب تے طاہر بھی کہا جاندہ ہے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ کہ جنہ دی موجودگی اندر میرے پیغمبر نے دوسرا نکاح نہیں فرمایا، اور اس ماں دے بطن وچوں اللہ نے بیٹیاں پیدا فرمائیاں نے۔ ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے جناب جبریل آقا علیہ السلام دے کول آئے، آکے عرض کر دینے سونیا تو اڈی زوجہ محترمہ برتن دے اندر سلام آکھے آجے، اس ماں دے بطن وچوں اللہ ذوالجلال نے میرے پاک پیغمبر علیہ السلام نو اولاد دی نعمت نہ مالا مال فرمایا، اور کون خدیجہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے دکھ درد دی ساتھی خدیجہ، آپ دے مشکل ویلیاں دی ساتھی خدیجہ میرے پاک پیغمبر علیہ السلام نو سارا مکہ چٹھلا رہے آئے، آپ دی تائید تے تصدیق کرن والی خدیجہ رضی اللہ تعالی عنہ کیفیت ایوے شیب ابی طالب دی قید اندر میرے آقا علیہ السلام نے 2.5 پونے 3 سال گزارے نے۔ مکے والے آنے میرے پیغمبر نو شیب ابی طالب دی جیل اندر بند کر دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے نال آپ دے کار والے بھی نے، آپ دی زوجہ محترمہ سیدہ خدیجہ بھی نے۔ اما میں تیری عظمتوں قربان جاواں، ناز و نام وچ پلی خدیجہ سک سک کے ہڈیاں دا ٹانچہ بن جاندیاں نے، چہرے تے ہڈیاں ہی ہڈیاں نظر آ رہیاں نے۔ آفرین اس ماں دے جن نے زبان تے حرف شکایت نہیں لے آندا، اے نہیں آکھیا جناب تو آڈے نکاح وچ آکے میں لبے آگیے، میں دولتاں والی، میں درم و دینار دی مالک خدیجہ، تو آڈے نکاح وچ آکے منو 2 ڈنگ دی روٹی بھی میسر نہیں۔ ماں دی خدیجہ فرمان دیا نے کہ اسی درختاں دے پتے کھا کھا کے گزارا کریا کر دے، سکے چمڑے پانی چپیوں کے چوس چوس کے گزارا کریا کر دے سن، پر
زبان تے کدی ماں نے حرف شکایت نہیں لے آندا اور جڑے دکھ سکھ دے ساتھی ہون وقت سونا گزریا ہوئے زندگی دیاں بہار چنگیاں گزریاں ہون تے پھر جوڑا ٹوٹ جائے واقعی کمیاں محسوس ہوندیاں نے جدوں شیب ابی طالب دی قید وچوں میرے پاک پیغمبر علیہ السلام بار تشریف لے آئے نا تھوڑے ہی عرصے دے بعد ماں دی خدیجہ دنیا تو رخصت فرما جاندیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں اکھاں وچوں آنسو چاڑ بیانے اور میرے پیغمبر قدم قدم تے خدیجہ دیاں کمیاں محسوس کر دینے بیان اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمان دیا نے آقا دی عجیب طبیعت کیفیت اللہ دے نبی تشریف فرمانے تے بیٹھے جے میں بندہ ٹھنڈا ہوکا بردائے لمبا ساکھ جدا نال میرے آقا فرمان دے واہ خدیجہ خدیجہ اسی واہ خدیجہ خدیجہ اسی میرے پاک پیغمبر علیہ السلام نو ایک دن سیدہ عائشہ فرمان دیا نے اللہ دے نبی جی مدتیں گزر گئیاں نے عرصہ دراز بیت گیا ہے آقا سونے خدیجہ دنیا تو رخصت فرما گئیاں نے اللہ دے نبی جی قربانی دا گوشت بن کے تیار ہندائے نا تے تسی فرمان دے ہو عائشہ پہلا میری خدیجہ دیاں سہیلیاں دا تیان رکھیں کار دے اندر کسے ویلے سالن پک جائے آپ فرمان دے عائشہ پہلا میری خدیجہ دیاں سہیلیاں دا تیان رکھیں آقا سونے مدتاں بیت گئیاں نے پھر بھی خدیجہ خدیجہ ہی کر دے رہندے ہو میرے آقا فرمان دے نے عائشہ ہاں واقعتاً خدیجہ خدیجہ ہی سی خدیجہ میرے دکھان دی ساتھی خدیجہ میرے اوکھے ویلیاں دی ساتھی خدیجہ میرے مشکل وقتان دی ساتھی جدو سارا مکہ منو چٹھلا رہا سی ادو کلی خدیجہ میری تصدیق کر دی سی بھئی مکے والے منو گالیاں دے رہے سن میں سارا دن لوکانو واز کردہ لوکانو نصیحتاں کردہ میں لوکانو اللہ دا پیغام سناندہ کوئی منو پاگل کہہ رہا کوئی منو دیوانہ کہہ رہا کوئی سر وچ کوڑا پا رہا کوئی راہ وچ گندے ہائے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے رستے اندر بلکہ آپ دے جستے انور تے گندیاں اجریاں سٹ دا پیا کوئی رستے چ کانٹے بچھا رہا کوئی راہ وچ گڑے کھود رہا ہے میں سارے دن بعد جدوں شام نو کار آؤندہ نا پریشان نہ ہویا دے اللہ توڑیاں محنتانو ضائع نہیں فرمائے گا اس ماں خدیجہ دے بطن وچوں رب العالمین نے میرے پاک پیغمبر علیہ السلام نو 4 بیٹیاں عطا فرمائیاں 2 بیٹے میرے پیغمبر نو اللہ نے عطا فرمائے میرے پاک پیغمبر دیاں 3 بیٹیاں اپنی زندگی دیاں بہاراں ویکھیاں جوانیاں ویکھیاں نکاح بھی ہو چکے نے سیدہ خدیجہ نے بیٹیاں دے نکاح فرمائے نے لیکن مرضیاں میرے مولا دیاں حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا عمر اجے بالکل تھوڑی ہے جدوں سیدہ خدیجہ دنیا تو رخصت فرما جاندیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دی طبیعت پریشان ہے آپ مسجد دے اندر تشریف لے آؤں دے نماز پڑھان دے میرے آقا فارغ ہو گئے جلدی نال کار تشریف لے جان دے کار جان دے تے فاطمہ دا کملایا چہرہ میرے پاک پیغمبر علیہ السلام ویندے تے پریشانیاں اور زیادہ ود جان دیاں کیونکہ فاطمہ دی عمر جے تھوڑی ہے ان فاطمہ نو امی جدائیاں دے گئی ہے ان خدیجہ والا پیار بھی
بھی میرے پیغمبر نے عطا کرنا ہے۔ ہن ابو والیاں محبتاں بھی آمنہ دے در یتیم نے دینیاں نے، ہن امی والا سایہ بھی میرے پاک پیغمبر نے بیٹی دے سر تے رکھنا ہے، اور میرے پیغمبر نے بیٹی دی او تربیت فرمائی ہے۔ کائنات اندر کوئی باپ اپنی بیٹی دی انج دی تربیت نہیں کر سکدا۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا، اللہ جتھے لیٹیاں نے کروڑا رحمتہ نازل فرمانا، عمر تھوڑی سیدہ فاطمہ دے میرے پاک پیغمبر علیہ السلام اپنی بیٹی نال محبت پیار دی انتہا فرما رہے ہیں۔ اے میرے پیغمبر دی او لخت جگر ہے، میرے آقا گھر آوندے نے تے بیٹی اٹھ کے باپ دے سینے نہ لگ جاندی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام گھر تشریف لے آوندے، بیٹی اٹھ کے ابو دے سینے نہ لگ دی تے جے بیٹی باہروں گھر دے اندر آوندی، میرے آقا اٹھ کے اپنی بیٹی دا متھا چوم لیندے، اپنی بیٹی نو پیغمبر سینے نہ لگا لیا کر دے۔ اللہ ہن میرے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر سیدہ فاطمہ جوانی دی منزل نو پہنچ رہی آنے، جوانی دی اندر قدم رکھ لے آئے۔ ایک دن جناب فاروق اعظم تے جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہما دونوں نے مشورہ دیتا، کہنے لگے علی جی انج کرو نا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام کو جا کے فاطمہ دا رشتہ طلب کرو۔ پیارے پیغمبر علیہ السلام بیٹی دا نکاح کرنا چاہندے نے، رشتہ طے کرنا چاہندے نے۔ علی اللہ دے نبی کو جا کے آپ دی بیٹی دا رشتہ طلب کرو نا۔ حضرت علی فرماندے نے کیویں طلب کران، میرے کول تے رہن واسطے چج دا مکان کوئی نہیں، کھان واسطے پلے شاہ کوئی نہیں، نکاح کران تے کیویں رشتہ طلب کران۔ ساتھیاں نے مشورہ دیتا ہو اے بھی اندازہ ہوندا پیا کہ جناب صدیق اکبر، فاروق اعظم، عثمان غنی اور جناب حیدر کرار رضی اللہ تعالی عنہم، اور اے سارے آپس وچ دشمن نہیں سن، بھائی بھائی سن۔ آپس وچ دشمن نہیں، آپس وچ بھائی بھائی سن۔ اور قرآن نے جنہ دا تذکرہ فرمایا، اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہ من اثر السجود ذالک مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل کزرعٍ اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراع لیغیظ بہم الکفار وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرۃ وَأَجْرًا عَظِيمًا۔ تے آپس دے اندر پائی پائی نے، کوئی لڑائی نہیں، کوئی آپس وچ جھگڑا نہیں، کوئی آپس دے اندر اختلاف نہیں۔ آمنہ دے لال علیہ السلام دے کول حضرت علی چلے جاندے نے، انج میرے آقا علیہ السلام دے کول بیٹھے نے، گل بھی کوئی نہیں کر دے، جویں بندہ شرماندہ شرماندہ کول بیٹھا، میرے آقا نے نا آپ ہی گل چھیڑ دیتی۔ سبحان اللہ سبحان اللہ۔
آمنہ دے لال علیہ السلام نے آپ ہی گل چھیڑ دیتی ہے۔ میرے آقا فرماندے نے علی پیاریا خیر نالی آیا کہ تے رشتے واسطے تے نہیں ہو آیا۔ عرض کردے نے محبوب سونیا گل انج دی ہوئی ہے۔ میرے آقا فرماندے نے اہلن سہلن مرحبا جی آیا نو علی پیارے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اے الفاظ ادا فرمائے اہلن سہلن مرحبا۔ پیارے علی واپس چلے گا، ساتھی بے چین نے جواب کیا آیا کہ جناب ابو بکر بھی اپنی قسمت آزمائی کر چکے نے، جناب فاروق اعظم بھی۔ علی پیارے کی جواب ملیا؟ اللہ دے پیغمبر نے این جنج دے الفاظ استعمال فرمائے نے، فرماندے نے دا مطلب ہے پیارے پیغمبر علیہ السلام نے ہاں کر دیتی ہے۔ دجے لفظیں چے انج کہا لو منگنی ہو گئی ہے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے میرے پاک پیغمبر علیہ السلام اپنے گھر تشریف لے آئے۔ آپ فرماندے نے بیٹی فاطمہ ہن تیری امی والی کمی بھی تیرے ابو محمد نو پوری کرنی ہے نا۔ میری بیٹی میں تیرا نکاح علی نال کرنا چاہنا ہوں۔ بیٹی فاطمہ تیرا کوئی مشورہ ہوئے تے صلاح دے۔ سیدہ خاموش نے میرے پاک پیغمبر نے قانون بنا دیتا ہے، بیٹی کولوں اگر مشورہ کیتا جائے بیٹی خاموش ہو جائے او دی خاموشی نو او دی رضامندی سمجھا جائے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام پھر او بھی دن آیا نا جدو سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے بارے آپ نے رخصتی دا پروگرام بنا لے آئے۔ اپنی ازواج مطہرات نو میرے آقا علیہ السلام فرماندے نے فاطمہ نو تیار کر دیو، فاطمہ نو رخصت کرنا ہے۔ اور تی چک والے او ساتھیوں اردہ گرتو آن والے او دوستوں والا تیاریاں کیڑا کو لمبیاں چوڑیاں کرنیاں سن، کیڑا کو بڑے لمبے چوڑے جہیز تیار کرنے سن، کیڑا کوئی جناب کڈولیاں پرنیاں سن، کیڑا کوئی جہیز تیار کرنا سے۔ او ہوئی پرانے کپڑے تو گئے تے سیدہ نو پہنائے جانے سن۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فاطمہ نو تیار فرما دیو۔ فاطمہ نو تیار کیتا جا رہے آئے تے ایدرو میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجائے محترمہ حضرت ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ آئیاں انج فاطمہ دے سر تے دست شفقت رکھیا تے فرمان دیا نے فاطمہ کاش آج تیری امی خدیجہ بھی زندہ ہوندی جو ماما بیٹیاں نو الوداع کر سک دیا نے، جو ماما بیٹیاں نو رخصت کر سک دیا نے، والا ماما تو علاوہ کون ہے جیڑا تیاں نو او پیار دے سکے۔ تی چک والے او جان دے نا اے تے کروں الوداع ہون والی کمی یا بیٹی جان دیے تے یا ماں جان دیے۔ ماں اپنی بیٹی نو کنج رخصت کر دیے۔ سیدہ ام سلمہ فرمان دیا نے فاطمہ کاش آج تیری امی خدیجہ زندہ ہوندی۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے کنی الفاظ پہ گیا، اللہ دے پاک نبی دیاں اکھاں وچوں چھم چھم آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے۔ آپ فرمان دے نے ام سلمہ کیڑے ویلے خدیجہ یاد کروا دیتی واقعتا نیم آج اگر خدیجہ ہوندی تے بیٹی نو اپنے ہتھی الوداع دی تے خدیجہ اکثر کے آ کر دی سی اللہ دے نبی جی انج لگ دا جی میں فاطمہ دا نکاح نہیں وے سکاں گی۔
اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنی بیٹی نو الوداع فرما رہے نے، نبی نے اپنی لخت جگر نو سینے نہ لگایا تے جناب علی المرتضی دے ہمراہ پہ جن لگے نے، انج بیٹی دے سر تے دستے محبت رکھے آئے، آپ فرما دے نے فاطمہ بیٹا علی غریب ہے، دے کولو بہتے سوال نہ کرے کریم۔ اللہ اللہ اے میرے بھائیو، میرے او ساتھیو، نوجوانوں تے میرے او بزرگوں، میری او ماں تے میری او بہنوں، اپنی بیٹی نو ٹورن لگے ہاں کوئی چاج دی نصیحت کرے کر، ماں بہنوں اے ناتی دے کنی گل پا کے ٹوریا کر، تیرے سامنے کسے نو اچھی نہیں بولنا چاہیے دا، کوئی تیرے اگے بولن دی جرت نہ کرے، کوئی تیرے اگے اچھی سا نہ لین دی جرت کرے، اے نہ سکھلایا کر۔ عقل مند ماما سمجھدار ماما اپنی بیٹی نو کروں ٹورن لگیاں کیا کر دیا نے، بیٹی یا کر تیرا تیرے ویران دا کر، تیرے ماں پیان دا کارے، سات بسم اللہ جم جی صدقے 100 واری اس ویڑے آ، پر میری بیٹی ہن تیرا جنازہ اٹھے تے تیرے اپنے خامن دے کروں اٹھنا چاہیے دا، میری بیٹی ہن اصل تیرا کار اے نہیں تیرے شوہر والا کارے۔ اور سیدہ فاطمہ نے ابو جان دیاں گلانو ایسا پلے بنے آئے، پھر ساری زندگی اماں جی فاطمہ نے پیغمبر دے حکم دے مطابق زندگی گزارن دا حق ادا کر کے دکھا دیتا ہے۔ عقل مند ماپے بیٹیانو الوداع کہن لگے انج دیاں نصیحتاں، اور بڑی پیاری ترجمانی مولانا اپنے انداز کر دینے، فرما دینے بیوی سو جو خامد نو رکھے راضی، بیوی سو جو خامد نو رکھے راضی، تے مننے اوس دے سب اشاریانو، کلی خامندی نو او محل سمجھے، کلی خامندی نو او محل سمجھے، تے ویکھے ناؤ کسے دے چباریانو، ماں ٹور دے آم تینوں مت دیندی، ماں ٹور دے آم تینوں مت دیندی، نیتیے میری اس گل دا خیال رکھیں، جتھے خامند تیرا اپنے پیر رکھے، تیے اوتھے تو سر دے وال رکھیں، تے شکر رب دا کری ہر حال اندر، سوریاں دا ناکچ دم نہیں کرنا، شکر رب دا کری ہر حال اندر، تے نالے اپنا آپ سنبھال رکھیں، جیڑی چال شعیب دیتی چلی، جیڑی چال شعیب دیتی چلی، تیے اوہ زمین تے چال رکھیں۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم، جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمتہ نازل فرمانا، تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاہ نازل فرمانا۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی فاطمہ الزہرانو اپنے کروں الوداع کہہ دیتا ہے، جناب علی المرتضی دے نکاح تشریف لے گئی
دیاں نے مرضیاں میرے مولا دیاں میرے بھائی حالات صدا ایک جیسے نہیں رہندے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر فاطمہ آپ دی نور نظر فاطمہ میرے پاک پیغمبر علیہ السلام نو اینا پیار آپ فرما دے نے جن نے فاطمہ نو تکلیف پہنچائی اونے میں محمد نو تکلیف پہنچائی صلی اللہ علیہ وسلم او فاطمہ میرے پیغمبر دے دل دا ٹکڑا فاطمہ آمینہ دے لال دے دل دا چین فاطمہ چھوٹی اولاد جیڑی ہے نا اور ویسے بھی بندے نو بہتی پیاری لگیا کر دیئے میرے پاک پیغمبر دا دل دا سکون تے چین سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام کار تشریف لے آئے تے اللہ دے پاک پیغمبر نے ویکھیا بیٹی پریشان نظر آ رہی ہے آپ فرما دے نے فاطمہ بیٹا خیر تے ہے وینا کیوں پریشان ہے ابا جی حضرت علی ناراض ہو گئے نے جھگڑ کے میرے نال غصے وچ آ کے گھروں باہر نکل گئے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام دا انداز ویکھو لوگو میرے نبی نے بیٹیاں وسان دے ول دسے بیٹیاں وسان دے نبی نے طریقے دسے بیٹی کہن لگی ابا جی علی ناراض ہو کے گھروں باہر چلے گئے نے تے میرے آقا نے اے نہیں آکھیا اچھا علی ناراض ہو کے ٹر گیا کھان نو لبدا کوئی نہیں لڑائیاں سجن ڈیاں نے چل تو ساڑھے گھر چل ساڑھے گھر کو دانے مکے نے تیرے رہی کو کپڑے مکے نے او لڑ کے ٹر گیا تے آ میرے گھر چل اے نہیں آکھیا آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے میری بیٹی پریشان نہ ہو میں علی نو لب کے لے آؤنا سبحان نہ پریشان نہ ہو میں علی نو ویکھ کے لے آؤنا میرے پاک پیغمبر گھروں نکلے تے سیدھا مسجد نبوی تشریف لے آؤندے نے سبحان اللہ او تی چک والیا میرے پیغمبر نو پتہ کہ علی مسجد چھاڑ کے ہور کتے جانا ایتھے ساڑا منڈا گواچے تے ٹی وی اگوں لبدا تے ساڑا بابا گواچے تے حکے اگوں لبدا نبی نو پتا کہ علی مسجد چھاڑ کے لامبے جانا میرے پاک پیغمبر علیہ السلام کرو نکلے سیدھا مسجد نبوی آقا تشریف لے آؤندے نے اینج کچے فرش تے حضرت علی سرانے باندے کے لیٹے نے تے میرے آقا علیہ السلام تشریف لے آئے اینج آقا نے اٹھایا تے آپ فرماندے نے کم یا ابت اٹھوئے مٹی دیا پیووا کپڑے جو سارے مٹی نہ لبڑے سے آپ فرماندے نے کم یا ابت او مٹی دیا پیووا اٹھ ایتھے پیاریا حضرت علی نو بھی نبی دی زبانوں اے الفاظ نکلے ایڈے پیارے لگے پھر ساری عمر اپنے آپنو ابو تراب ہی اخوان دے رہنے آمینہ دے لال نے اٹھایا تے کیسا منظر ہوئے گا میرے آقا جناب علی دے کپڑے چاڑ دینے بے اللہ اللہ تی چک والے آپ پتر دا تے جوائی دا فرق کیے جے کو سمجھن والا ہوئے باپ دا تے سورے دا فرق کیے جے کو سمجھن والا ہوئے تے میرے آقا علیہ السلام دا علی نال ایک رشتہ دے نہیں نا علی میرے پاک پیغمبر دے چچا زاد پائی بھی تے لگ دینے علی المرتضی میرے پاک پیغمبر دے صحابی بھی نے علی المرتضی میرے پاک پیغمبر دے دماد بھی نے ایج میرے آقا کپڑے چاڑ دینے پہ پھڑ کے باؤں میرے آقا کر لگا صلح دعا جیاں دی کرا دیتی ہے گھروں باہر نکلے میرے آقا علیہ السلام دے چہرے تے مسکراہٹائیں مسکراہٹانے جان دے
نا جیڑی بیٹی دکھی ہووے اس تی دے ماپے پہلا دکھی ہو جاندے نے دعا کریا کر کسے دی بیٹی دکھی نہ ہووے اللہ کسے نو بیٹیاں دے دکھ نہ ویکھنے نصیب کرے اللہ کسے نو اولاداں دے صدمے نہ ویکھنے نصیب کرے اور سونیا اولاداں نو بندہ مرضی دا کھلاندا تے مرضی دا پلاندا پر مقدر انسان نہیں بناندا مقدر تے رحمان بناندا ہے حضرت استاد صاحب نا فرماندے نے میں ایک گلی دے وچوں گزرے آنا ایک وڈیری جئی اماں اپنی جوان بیٹی نو انج دروازے چ کھڑے ہو کے الوداع کہن لگی ہے او دے سسرال روانہ کرن لگی ہے انج بیٹی دے سر تے ماں نے ہاتھ رکھے آئے اکھاں وچوں موٹے موٹے اتھرو ڈگ پینے آندی ہے میری بیٹی میں تینوں سانبے آئے میں تینوں پالے آئے میں تیریاں پروشاں کیتیاں نے پر میری بیٹی تیرا مقدر تے میں نہیں نہ بنایا مقدر تے رب رحمانی بنان والے نے اولاداں والے ہو دعا کریا کرو اللہ کسے نو اولاداں دا دکھ نہ وخائے میرے پاک پیغمبر علیہ السلام ہے جا اندروں باہر نکلے نا آپ دے چہرے تے مسکراہٹاں پوچھن والا پوچھ دائے اللہ دے نبی جی انہیں تھوڑی دیر پہلا اندر تشریف لے گئے سو پریشان نظر آ رہے سو آقا ہن باہر تشریف لے آئے ہو تے چہرے تے مسکراہٹاں نے خیر ہی ہے نا تے میرے آقا فرماندے نے تینوں نہیں پتا میں دنیا دے بہترین جوڑے دی صلح کروا کے آ رہا ہوں سبحان اللہ میں دنیا دے بہترین جوڑے دی صلح کروا کے آ رہا ہوں پروانیوں قرآن دیو کون سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر فاطمہ آپ دی نور نظر فاطمہ میرے پاک پیغمبر دا دل دا چین تے قرار فاطمہ رضی اللہ تعالی میرے پاک پیغمبر نال پیارے نال اللہ دے نبی نال محبتاں انیاں نے کہ جگاں دے پیر علیہ السلام ایک دن تشریف فرمانے حضرت علی المرتضی تے بیٹی فاطمہ الزہرا میرے پیغمبر دی اے دوویں جی میرے آقا علیہ السلام دے کول آئے نے کادے واسطے ایک سوال لے کے آئے نے حضرت علی تے حضرت فاطمہ دونوں میرے آقا دے کول آگے بیٹھے نے سیدہ فاطمہ عرض کر دیا نے ابو جی ویکھو نا چکی پی پی کے میرے ہتھاں تے چنڈیاں بن گئیاں نے چکی پی پی کے ابا جی ہتھاں تے چھالے بن جاندے نے ابا جی پانی دا برتن اٹھا کے میرے کندیاں تو کپڑا پھٹ جاندا ہے میری بیٹی پھر کہنا کی چاہنی ہے ابا جی حالات بہتر ہو گئے نے ہن مال غنیمت آن لگ بھی آئے اللہ نے اسلام نو عزت عظمت عطا کر دیتی ہے ابا جی کوئی لونڈی دے دیو کوئی خادم دے دیو جیڑا میرے نال کردہ کم کاجی کرا دیا کرے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے بیٹی فاطمہ پتر گلاں تے تیریاں ٹھیک نے پر تیرے نالو بہتا حق اے قرآن پڑھن والے آندہ ہے ایتھے دے جناب کوئی ایک بارا ایم پی ایم این اے بن جائے او سمجھدا میرے کروں ودے گا تے کسے دے کر جائے گا نا پروتے ساری کائنات دے تاجدار نے میرے آقا فرمان دے نے فاطمہ بیٹا تیرے نالوں زیادہ آ قرآن پڑھن والے اصحاب صفادہ حق کے پہلا میں ان دیاں تے لوڑا تھوڑا پوریاں کر لواں واہ محبوب میں تو اڈی عظمتوں قربان جاواں اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فاطمہ میری بیٹی سارا دن کم کر کر کے تھک جانی ہے جی ابا جی تھک جانی ہے آپ فرماندے نے بیٹا پھر انج کرے اگر رات جدوں سون لگے نا اپنے بستر تے بے کے 33 وارا سبحان اللہ 33 واری الحمدللہ 33 وارا اللہ اکبر میری بیٹی آپ وظیفہ کر لیا کر اللہ تیریاں ساریاں تھکاوٹاں دور فرما دے گا
لوکاں نو لونڈیاں، کسے نو غلام، کسے نو پیسے، کسے نو سواریاں دیتیاں جا رہیاں نے، اور جدوں گھر دی واری آئی تے گھر وظیفیاں تو ہی کام سارے جا رہے آئے۔ او میرے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر جدو اللہ دے پاک پیغمبر دنیا تو رخصت فرمان لگے نا، این جو حضور تشریف فرمانے تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا این جو اپنے ابا جان دے کول نے برتن پانی والا نبی دے کول پہ آئے، این جو میرے آقا برتن دے اندر ہاتھ باندے نے، اپنے چہرہ مبارک تے مال لیندے نے، پھر برتن چا ہاتھ باندے نے، ہاتھ گلا اپنے چہرہ مبارک تے مل لیندے نے، اور بیٹی تے عام میری تیری بیٹی ہوئے، او بھی ماں پیانا بڑا پیار کر دیا نے، تے جدے ابو کوئی عام انسان نہیں، ساری کائنات دے امام محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم، اس بیٹی نو ابو نال کنہ کو پیار ہوئے گا۔ میرے آقا علیہ السلام دی بے چینی ویکھی نا، تے فرمان دیا نے واہ کر با ابا، ہائے آج میرے ابو جی نو کنی بے چینی ہے، کنی تکلیف ہے۔ میرے پاک پیغمبر نے بیٹی نو سینے نہ لگایا، آپ فرما دے نے نہ رو میری بیٹی نہ رو، نہ پریشان ہو، آج دے بعد تیرے ابو دے سارے دکھی مک جان گے۔ کی مانا میری بیٹی آج دے بعد کوئی تیرے ابو دے گلے چ کپڑا پا کے وٹ نہیں چاڑے گا، میری بیٹی آج دے بعد کوئی تیرے ابو دے رستے چ کانٹے نہیں بچھائے گا، آج دے بعد کوئی تیرے ابو دے رستے چ گڑے نہیں کھود سکے گا، نہ رو میری بیٹی نہ رو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دنیا تو رخصت فرما چکے نے، سیدہ فاطمہ دی عجیب کیفیت ہے، عجیب بے چینی تے پریشانی ہے، فرما دیا نے صبت علیہ مسائب لو انہا صبت علی الایام سرنا لیالیا، لوگوں میرے ابو دی وفات دی وجہ تو میرے تے انہیں غم آ پینے، غمہ دے پہاڑ ٹوٹ گئے نے، انہیں غم جے دنہ تے پہ جاندے تے دن وی راتاں دے اندر بدل جاندے۔ آمینہ دلال دنیا تو رخصت فرما گیا نے، سیدہ بے چین تے پریشان نظر آ رہی نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنے رب نو جا ملے نے، سیدہ رو رہی نے تے فرما دیا نے یا ابتا ہو عجاب ربندہ، یا ابتا ہو الہ جبریل ننا، فاطمہ نالے رو رہی نے، نالے فرما رہی نے یا انسو اتابت انفسکم ان تحسو علی رسول اللہ ترام، وے انس کیویں تواڈا جی کیتا تساں بک بھر بھر کے مٹی دے میرے ابو جی تے پا دیتے نے، ایڈا حسین مکھڑا ایڈا پیارا مکھڑا، وے انس بلال نبی دے او یارو، تسی نبی کتے چھڑ آئے، ایڈا سونا مکھڑا کیوں کر اندر خاک چھپائے، وے تسینتے ہے سو پاک نبی تو جانا کول کمان دے، پھر دسو کہ میں یار یارانو اندر خاک چھپان دے، سن سن زاری ذکر نبی تھی اکھیاں نیر بہامن، بولا چار تمامی اگوں اے جواب سنا من، اے
فاطمہ کچھ نہیں رہ گیا واسے ساڈے، کچھ نہیں رہ گیا واسے ساڈے، تے ورت گئیاں تقدیراں، ہوش حواس گم ہو گیا، بھول گئیاں تقریراں۔ میرے آقا علیہ السلام دنیا تو رخصت فرما گئے، اینڈ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے فاطمہ اللہ دے پاک پیغمبر آخری ویلے اینج تیرے کان نال منہ لا کے کوئی گل کیتی سی، میری بیٹی تو مسکرا پئی سے، اللہ دے پاک پیغمبر نے اس تو پہلا ایک گل کیتی تے رو پئی سے، گل کی سی؟ فرماندیاں نے امی جی اللہ دے نبی نے پہلی دفعہ جدو میرے کان نہ منہ لا کے گل کیتی نا، آپ نے فرمایا سی فاطمہ پتر انج لگدا میری تیری جدائی دا وقت قریب آ گیا ہے، تے جدو دوبارہ ابو جی نے میرے کان نال منہ لایا نا، آپ نے فرمایا سی فاطمہ میں سمجھنا وا کہ میرے دنیا تو جان تو بعد سب نالوں پہلا تیری میرے نہ ملاقات ہوئے گی، تے واقعاتاً ایسے حالات بن گئے نے 6 ماہ سیدہ حضرت فاطمہ زندہ رہیاں نے، میرے پاک پیغمبر علیہ السلام دی وفات دے بعد لوگ آندے نے 6 مہینے چ فاطمہ نو کدی کسے نے ہس دیا نہیں ویکھیا، 6 ماہ پیغمبر دے بعد زندہ رہیاں نے، تے 6 مہینے اندر فاطمہ نو کدی کسے نے ہس دیا نہیں ویکھیا، بیماری ہووے جڑی شدت اختیار کر دی جا رہی ہے، بیماری دن بدن بد دی جا رہی ہے، سیدہ فاطمہ سکھ سکھ کے ہڈیاں دا ٹانچہ بن دیاں جا رہیاں نے، اللہ اللہ آخری زندگی دیاں ساواں آخری لمحات نے، ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر اپنے کار دے اندر تشریف فرمانے کول اپنے بیٹیاں نو بٹھایا، ایک پاسے حضرت حسن نے کولی جناب حسین نے نال اپنی بیٹی نو بٹھایا ہے، ماما نو اولاداں نال کنا پیار ہوندا ہے، ماما نو بیٹیاں نال تے بیٹیاں نہ کنیاں محبتاں ہوندیاں نے، نالے حسن حسین دے سر دے پوسے لے رہیاں نے، نالے بیٹیاں نال تے بیٹی نال پیار کر دیاں نے پیا، نال فرمان دیا ہون گیاں حسن وے میرے بیٹے حسین مینو رج رج کے امی کہہ لو، شاید زندگی دے اندر دوبارہ امی کہن دا موقع میسر نہ آئے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ آئے، ویکھیا عجیب ہی کردہ سمائے، پریشانی مزید ود گئی ہے، فرماندے نے فاطمہ کیوں پریشان ہو رہی ہے، اللہ بہتر کرے گا، اللہ سے تا فرما دے گا۔ فرماندیا نے علی جی انج لگ دے ہن سیت والا کم مک گیا ہے، انج لگ دے زندگی دیاں ساواں پوریاں ہون والیاں نے، تے نال ایک گل کر دیا نے، فرما دیا نے میرے سرتاج علی جی ایک تھان رہندیاں ایک کار رہندیاں بندے کولوں کمیاں کوتاہیاں ہوئی جاندیاں نے، انسان جو ہویا بتقاضا بشریت بندے کولوں غلطی ہو جاندی ہے، علی جی میں تواڈے نال ایک لمبا عرصہ گزاریا، طویل عرصہ تواڈے نکاح دے اندر تواڈے گھر دے اندر گزاریا، علی جی میرے کولوں کو غلطی ہو گئی ہوئے تے مینوں رب واسطے معاف کر دے آجے۔
علی جی اللہ دی رضا واسطے مینوں معاف فرما دینا۔ حضرت فرماندے نے فاطمہ نہ دل چھوٹا کر، اللہ صحت عطا فرما دیں گے۔ نال فرماندیاں نے علی جی میں ایک وصیت کرنا چاہنی ہاں، میں مر جاواں پاویں دن دے ویلے موت آئے، میرے پیارے سرتاج میرا جنازہ رات دیاں تاریکیاں وچ اٹھایا جے۔ فاطمہ اے دے چ راز کیے، اے دے وچ حکمت کیے۔ فرماندیاں نے علی جی میں ساری زندگی کوشش کیتی ہے، میریو ماں تے میریو بہنوں ویکھ لو تہاڈی روحانی ماں دا کردار کیے۔ فرماندیاں نے میں ساری زندگی کوشش کیتی ہے میرے جسم تے کسے غیر مرد دی نظر نہ پہ جائے۔ علی جی میں چاہنی ہاں مر بھی جاواں تے میرے کفن تے بھی کسے غیر محرم دی نظر نہیں پہنی چاہیے دی۔ اور واقعاتاً پھر آپ دا جنازہ رات دیاں تاریکیاں وچ اٹھایا گیا، اور عجیب کیفیت طبقات ابن سعد والا لکھ دا آندے نے حضرت فاطمہ لونڈی نو فرما لیاں نے پانی لے آ کے رکھ، پانی لے آ کے رکھیا جاندہ، آپ غسل فرما دیا نے، غسل فرما کے لیٹ جان دیا نے۔ حضرت علی کسے کم واسطے باہر تشریف لے گئے نے، حضرت فاطمہ غسل کر کے لیٹ جان دیا نے۔ لونڈی نو کہن لگیاں علی اون تے میرا سلام کہنا، نال کہنا میں غسل کر چکیاں۔ ماں جی لیٹیاں تے جان جانے آفرین دے سپرد کر دین دیا نے۔ انا للہ و انا الیہ راجعون۔ میرے بھائیو، میرے برادر، میریو ماں تے میریو بہنوں، اے او عظیم شخصیتاں تے او عظیم ہستیاں نے کہ جنہاں نو اللہ ذوالجلال والاکرام نے او عزت، او عظمت، او وقار اور او شان عطا فرمایا کہ رہندی دنیا تک انہاں دے چرچے تے تذکرے ہوندے رہن گے۔ 1400 سال گزر گئے نے، آج تک ہو رہے نے، اور قیامت دیاں دیواراں تک انہاں دی عزت و عظمت دے چنڈے بلند ہوندے رہن گے۔ ساڈا حق بندا تے سانو چاہیدا کہ اپنیاں زندگیاں انہاں عظیم لوگاں دے نقش قدم دے چل کے گزارن دی کوشش کرنی چاہیے۔